السلام علیکم۔ میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے او میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے اس چینل تے نت نویں تساں ویراں، تساں بھراواں دی سپیشل اور خاص فرمائشاں تے مزاحیہ نظماں، مزاحیہ دوہڑے، مزاحیہ فنکاری پیش کیتی ویندی ہے۔ تے اج سانوں سپیشل کافی دوستاں دی فرمائشاں اس نظم واسطے، اس غزل واسطے۔ سپیشل سانوں اج پاکستان توں فرمائش کیتی ساڈے سوہنے جئے، چن جئے، مکھڑے جئے، دلربا جیا بھرا جناب ملک علی حسنین آف ضلع اوکاڑہ۔ انہاں دی سپیشل فرمائش تے میں جناب ایہہ نظم، مزاحیہ نظم تہاڈے گوش گزار کرنا چاہنا، پیش کرنا چاہنا۔ اس پنجابی مزاحیہ نظم دا عنوان ہے ٹچ موبائل دے چسکے۔ ٹچ موبائل دے چسکے، کہ ٹچ موبائل جنہاں کول ہے او لوگ کی کردن تے کیندے کول کوئی ہے تے کی طریقہ کار ہے۔ اس واسطے تسی میرے چینل، یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ نوں سبسکرائب وی کرنا اور میری ویڈیو ویکھ کے انہوں لائک تے شیئر وی کیتا کرو۔ سماعت۔ عذاب ہن زمانے تے سچ آ گیا ہے، جدوں دا ایہہ موبائل ایہہ ٹچ آ گیا ہے۔ نویں ایہہ زمانے نوں چمڑی بیماری ہے، رناں دے کول ہن مرداں دی مت ماری۔ نویں ایہہ زمانے تے چمڑی بیماری، رناں تے مرداں دی مت گئی ہے ماری۔ موبائل زمانے تے پائے جے ہنیر ہن، جے رناں دے ہتھ وچ بندیاں توں ڈھیر ہن۔ رب جانے خلقت نوں کی ہو گیا اے، پھتو تے ستو موبائل ٹچ لیا اے۔ پھتو تے ستو موبائل ٹچ لیا اے۔ سانوں الف بے دے بنیو نہ لنگھی، ABC دی گھٹی اے سنگھی۔ تے بھاگو تے کھوتی تے پٹھیاں نوں جاوے، تے کھچاں تے چادر تے ٹچ پئی چلاوے۔ رامو کڑاہی اتے بھنے پئی دانے، تے ٹچ اتے سنے نصیبو دے گانے۔ رامو پئی کڑاہی اتے بھنے پئی دانے، تے ٹچ اتے سنے نصیبو دے گانے، تے شانو دا لڑھ جاوے سارا جے پانی، تے وت وی نہ چھڈے او فلمی کہانی۔ توے اتے سڑ جاوے 100 واری روٹی۔ دوستو، توے اتے سڑ جاوے 100 واری روٹی، اماں موبائل اتے لوٹی پئی لوٹی۔ ٹیچر سکول تے پیریڈ پڑھاوے، سبق دیوے بچیاں نوں ٹچ پئی چلاوے۔ سکول اچ آئی سٹوڈنٹ ہے انج مجبور ہے، ہوندا ہے اوہدے بستے چ ہک ٹچ موبائل ضرور ہے۔ بھاویں ہووے ڈیرہ تے بھاویں ہووے دکان ہے، ہر ہک دے ہتھ اچ ایہو شیطان ہے۔ تے میرے نواباں دا انج دا سٹائل ہے، روٹی تے بیٹھیاں ہتھ اچ موبائل ہے۔ نویں روز فیشن تے نواں عتاب ہے، نہ اللہ نہ توبہ نہ کلمہ نماز ہے۔ زمانے اتے انج دا رواج آ گیا ہے، جے لوشن کریماں دا راج آ گیا ہے۔ زمانے تے انج دا رواج آ گیا ہے، جے لوشن کریماں دا راج آ گیا ہے۔ کڈھائیاں توں فارغ تے کم توں آزاد ہن سنیکا منڈورا۔ ہائے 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 ہائے۔ کڈھائیاں توں فارغ تے کم توں آزاد ہن سنیکا منڈورا، سکن وائٹ یاد ہن۔ سنیکا منڈورا سکن وائٹ یاد ہن، نہ گنھن اے آٹا، نہ روٹی پکاون تے ددھ توں مدھانی توں جان چھڈاون۔ جدوں دی بجلی ہوئی اے مدھانی، جدوں دی بجلی تے ہوئی اے مدھانی، ریڑکے دے وچ برکت ہو گئی پرانی۔ بھاویں ترائے دینہہ بجلی نہ آوے، کرماں آلی ریڑکے دے نیڑے نہ جاوے۔ مکھن تے لسی دے رہے نہیں سواد اے، تے رناں نوں فلماں تے گانیاں دا سواد اے۔ نہ کھاون تے بچیاں دا بھورا خیال اے، اماں پئی کھیڈے موبائلاں دے نال اے۔ دھی ہوئی جوان اونوں متاں نہ دیوے، موبائل اتے کر کے او کھڑ کھڑ پئی ہسے۔ دھی ہوئی جوان اے اونوں متاں نہ دسے، موبائل اتے گل کر کے کھڑ کھڑ پئی ہسے۔ اج دیاں ماواں نوں بھل گیا قرآن اے، بندیاں چوں تائیں مکے اج ایمان اے۔ بھل کے نہ بیوی توں خاوند دی تھاں پچھ، غسل دے فرض تے کریماں دے ناں پچھ۔ لاہندے نہیں مگروں بھائیاں نوں آکھن، کتا تے بلا عیسائیاں نوں آکھن۔ ہتھ اچ تسبیح تے منہ اتے داڑھی، زبان اتے مصری تے دل اچ کہاڑی اے۔ بے ایمانی بن گئی پل دا مرا اے، بے ایمانی بن گئی پل دا کرا اے۔ گل گل تے قسماں تے ہتھ اچ چھرا اے۔ مسلمان کول چوکھے لٹن دے ول ہن، مسلمان کول چوکھے لٹن دے ول ہن۔ بھرا ہن بھراواں دے گھٹدے پئے گل ہن۔ دھی وت وی ماں کولوں لیندی صلاح نہیں، تے پتراں نوں ابے دا قطری حیا نہیں۔ دوستو، جدوں ایہہ ساریاں گلاں ہو گئیاں نا، تے وت شاعر کے لکھدا، دین توں دوری دی ایہو دلیل ہے۔ بڑے کم دے جملے ہن، اور یقیناً ایہہ ساری غزل دا لب لباب اج دا معاشرہ ہے، اور ایہہ کوئی غلط گل نہیں اور ایہہ کوئی کوڑی گل نہیں ہے۔ میں جو وی تہانوں اج دس رہیا، او مکمل اک معاشرے دا سچ ہے، او سچ ہے جیہڑا کوڑا تے کڑوا سچ ہے، جیہڑا لوگ ممکن ایکسپٹ نہ کر سکن۔ دین توں دوری تے ایہو دلیل اے، مسلمان زمانے تے چوکھا ذلیل اے۔ دسو چا گل نوں میں کدے لے کے جاواں، کہانی لمی کہانی میں کیویں مکاواں۔ میں ہتھ بنھ کے عرض کرینا میرے یارا، اجے ای وقت ای واپس آ جا خدارا۔ اللہ دی رحمت، اللہ دی رحمت، مارے آوازاں، کر سچی توبہ تے پڑھ لے نمازاں تے رب دے رسول دا من لے قانون اے، مڑ ویکھیں زندگی اچ کیڈا سکون اے۔ رب دے رسول دا من لے قانون اے، مڑ ویکھیں زندگی اچ کیڈا سکون اے۔ ایہہ گل میری یاد کردا توں رہسیں۔ آخری جملہ۔ ایہہ گل میری یاد کردا توں رہسیں، توں اعظم دے حق اچ دعا کردا رہسیں، توں اعظم دے حق اچ دعا کردا رہسیں۔ دوستو ویرو، ایہہ ہائی اج دی پنجابی نظم۔ تسی آپ سن لیا کہ ٹچ موبائل دے کی فائدے تے کی نقصان ہن یا کی طریقہ کار ہے۔ میری اس ویڈیو نوں ساری نوں آخر تک ویکھنا، انشاءاللہ مزہ آسی اور انشاءاللہ چس آسی جناب عالی۔ اور میرے channel Punjabi tiger YouTube channel نوں لائک we کرنا، سبسکرائب وی کرنا تے شیئر وی دوستاں نال کرنا اور لائک کمنٹ وی کیتا کرو دوستو۔ تے شکریہ۔